گل تہاڈے نال ایہہ کرنی اے کہ تسی جس ٹاپک تے وی سانوں ویڈیو آکھسو نا ولیج دے اندر، پنجابی چ آکھو اسی پنجابی چ بناساں، اردو وچ آکھو اسی اردو وچ بناساں۔ کیمرہ بند کر۔ کیمرہ نوں بند کر۔ اوئے، کی اے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ صبح صبح the time اے بھئی۔ ایہہ ویلے نا رضائیاں پٹیاں نیں، تے چانے نیں، بھوں چانا، توڑی the daily routine دی طرح کم شم کرنے پیندے نیں۔ تقریباً کی ٹائم ہوندا پیا؟ ایہہ 1 the time, 12 the time ہوندا پیا۔ تے طرف دھند شند ویکھ لو۔ ایہہ تحاشا دھند اے، بے حد دھند اے بھئی، بے حد دھند اے۔ میں نا پہلی واری انی دھند پئی ہووے تے پہلے تھوڑی شوڑی پیندی رہی، لیکن اج زیادہ پئی اے۔ ویکھ لو، بسترے اسی سائیڈ تے کیتے نیں، مال ڈنگر دا کرن واسطے اسی پلا شلا لے تے پٹھے چھاون آ گئے آں۔ تریڑ شریڑ وی چیک کر لو، بڑی زیادہ تریڑ شریڑ اے۔ ماحول بنیا کھڑا اے، کیہدا ماحول بنیا کھڑا اے اج دا؟ اج دا ویکھو جی، ملنگنی صاحب آ گئی ساڈی، بابا دولے شاہ دی ملنگنی۔ تے ملنگنی نوں پہلے چیک شیک کر لو۔ ایہہ تے سردی اے اتنی۔ بوٹ پائی پھردا اے، لیکن میں تاں بوٹ ای نہیں پائے، تاں کملی بوٹ ای پائی پھردی اے۔ بوٹ پائے پھر تہانوں سردی لگے نہ لگے، سانوں تاں لگدی۔ تے اگر چینل تے نویں نیں، چینل نوں کر لو سبسکرائب، ویڈیو نوں کر لو لائک۔ چلو بڑھنے آں اج دے ولاگ دی طرف۔ دوسری گل ایہہ اے، تہاڈے نال اک چھوٹی جہی گل کرنی اے۔ گل ایہہ اے کہ گل نوں غور نال سنو، کن لاؤ، دماغ لاؤ، گل کردا کیویں پیاں، سوچ سمجھ تے کردا پیاں۔ گل تہاڈے نال ایہہ کرنی اے کہ تسی جس ٹاپک تے وی سانوں ویڈیو آکھسو نا ولیج دے اندر، پنجابی چ آکھو اسی پنجابی چ بناساں، اردو وچ آکھو اسی اردو وچ بناساں۔ تسی کی کرنا، تھلوں سانوں کمنٹ دے وچ دسنا اے کہ بھئی آہ ٹاپک تے ویڈیو بناؤ، سانوں آہ کجھ وکھاؤ، آہ ماحول وکھاؤ۔ جلدی جلدی نال انشاءاللہ ویلے ویلے نال اٹھا کر، اج تے اٹھیجے اسی لیٹ، 12 وجے اٹھیجے آں۔ چنگے چنگے تہاڈے واسطے ویلے نال انشاءاللہ ویڈیو شیڈیو کڈھا کرساں، ٹائم شائم لا تے VIP video بنایا کرساں، پھلاں شلاں دے وچ آ تے VIP ماحول شول بنایا کرساں۔ تے تساں سانوں کمنٹ وچ روزانہ دسا کرو کیہہ جہی ویڈیو تہانوں چاہیدیاں نیں، کس چیز دا تہانوں مزہ آندا اے، رضائی وچ پے تے انجوائے کرو، مزے لو، فیملی نال ویکھو ساڈے ولاگ۔ ساڈے زیادہ تر فیملی نال ولاگ ویکھن والے ہوندے نہیں تے مڑ وی تہاڈے میری سلام اے محبتاں بارے۔ تے ماشاءاللہ اج اللہ دا شکر اے ساڈا 54 سبسکرائبر مکمل ہو گیا۔ لکھ تے ہزار واری اللہ دا ہزار واری شکر اے۔ انہاں بڑی لمی لین نہ سوچی ہوئی اسی تاں۔ تے اللہ دا لکھ تے ہزار واری والی شکر اے، اللہ نے 54 کر دتے۔ تہاڈی محبت سپورٹ اے تے آدا اس طریقے دا پیار وکھاندے رہو۔ اسی لواں گے جی لوری صاحب کول انٹرویو، تہانوں کس طریقے نال فیل ہوندی پئی اے، مزہ آندا پیا اے، کی ہوندا پیا اے، کی شی نہیں۔ ہاں جی لوری صاحب ٹھرے بیٹھے نیں، کمبی جاندے نیں، کی مسئلہ اے؟ ہاتھ سردی سے کانپ رہا ہے۔ کردی سے سانوں تاں نظر کوئی نہیں آ رہے پئے، کمبی جاندے نیں۔ ہاتھ کانپ رہے ہیں۔ ایویں ہلائی اے نا، توں نا کوڑ ماری جانا، کانپ رہے ہیں۔ آ دیکھو، آ خون جما ہوا ہے۔ کتھے خون جما کھڑا اے؟ خون جما کھڑا جی، آ تے ویکھ لو، خون جم گیا اعظم دا۔ اعظم دے اج تسی بوٹ چیک کرو، سٹائلی بوٹ۔ بچیاں نوں وکھاون واسطے، ایویں نا؟ ہیں؟ ایویں نا؟ کنے دے بوٹ لینے؟ ایہہ جی، 15,000 دے۔ اوئے ہوئے، 15,000 دے نہیں، مینوں تے لگدا 150 دے آئے نیں۔ 150 روپے دے ماشاءاللہ بوٹ آئے نیں۔ مہنگائی وی ہے، لیکن اتنی وی مہنگائی نہیں کہ سارا جہان اتنا آہندا کہ مہنگائی ہو گئی، مہنگائی ہو گئی۔ اودوں وی چیزاں the rate ویکھو نا، جنس کتھے پہنچدی جاندی ہے، دھائیں کتھے پہنچ گئے نیں۔ پٹھیاں دا مرلہ اے، پٹھیاں دی کنال تہانوں پتہ کنے دی؟ 25,000 روپے دی پٹھیاں دی کنال ہے۔ ہیں؟ 35,000 دی پٹھیاں دی کنال ہے صرف۔ 650 روپے دا۔ مرلہ 650 دا، تسی حساب کتاب لا لو۔ نال کتر لینا، 1 تے وجدا ہی پیا ٹائم نال پٹھے شٹھے کتر لئیے۔ تہاڈا کی ری ایکشن ہے؟ سردی کنی کو ہے؟ تہاڈی گانڈ پاٹی کونی؟ تہاڈی گانڈ پاٹی کونی؟ نہیں، نہیں جی، آپاں تاں شیر ہیں تے شیر شیر ہی ہوندا ہے تے گدڑ گدڑ ہی ہوندا ہے۔ ایہہ کی ہے؟ کھوتے جیہا، ڈنگر جیہا۔ اچھے طریقے نال بول۔ بھونکدا پیا توں۔ نہیں کہ آپ سمجھ نہیں لیتے ہماری بات کو۔ یہ پٹھے ہم نے اٹھائے، ہاتھ تو دیکھ کے تتے رتے لال ہو چکے ہیں، خون اتے آیا پیا تر تے۔ ہاں، صحیح ہے، صحیح ہے۔ پنجابی یار، اسی اردو ٹھوس پنجابی۔ اسی اردو نہیں بول سکنے، سانوں نہ ہی اردو آندی ہے۔ غلط زبان وچ نکل جاندی ہے، اردو بولے تے ہور دا ہور وچ لفظ نکل جاندے نیں۔ کباڑہ ہور ہی ہو جاندا۔ وچ ہور ہی کباڑہ ہو جاندا ہے۔ اسی بھی پنجابی بندے آں، ساڈا کوئی ٹھوس پنجابی۔ ٹھوس پنجابی۔ ویسے کوئی پنجابی لینگویج، کوئی اردو دا ہووے نا لینگویج والا بندہ، جیویں اپنا سلام دعا کرے، السلام علیکم۔ کوئی اردو the language والا بندہ ہووے تاں بندہ بہندا اٹھیندا ہے، دوستی، فرینڈ شینڈ، بندہ بہندا شہندا، پتہ لگ جاندا ہے۔ ایتھے ہن ساڈا او سین تے ہے کونی۔ ہن میرا حالات چیک کراؤ کپڑیاں شپڑیاں دا۔ اللہ، بھائیاں نوں چیک کراؤ کہ کیویں کہ سردی ہوندی پئی اے۔ آہ کوٹی پائی کھڑے ہیں، آہ تھلے سواٹر اے، تھلے جراباں شراباں کونی، ٹٹی ہوئی جتی اے۔ ٹٹی ہوئی جتی دا سین ایویں اے کہ جیہڑا وڈا بھائی اے نا، اوہنے آکھیا اک واری پیسہ تھوڑا جیہا کم ہو گیا، ایڈجسٹ کر لے، تے جتی جیہڑی پئی اے نا میری، توں اوہ پا لے۔ میں کہیا، ٹھیک اے بھائی، کوئی گل نہیں، مڈل کلاس they بندے آں، اللہ خیر کرسی، اللہ پاک چنگیاں جتیاں اک دے پواسی دے خزانے دے وچوں۔ اللہ دا، لا تقنطوا من رحمۃ اللہ، لا تقنطوا من رحمۃ اللہ۔ اے میرے بندے، کبھی مجھ سے مایوس مت ہونا۔ ایویں کر دینا تے میں پیچھے کر لو۔ فوٹو کلک کرو، فوٹو کلک کرو، فوٹو کلک کرو، فوٹو۔ صبر تاں کر جے پھوسڑ جے۔ چھکیندے پئے نیں، فوٹو چھکیندے پئے نیں کونی؟ تے ہور کی ہوندا وے، توں تے اڈ اڈ تے پیندا پیا جیویں دی۔ کھا۔ شکاری ککڑ پیندا، ککڑ۔ پاور نہیں کھا، پاور والا فوٹو۔ چھکیندے پئے نیں۔ تے میں چیک کیتیاں نا۔ چل آ جا۔ ڈونی صاحب۔ پھلاں دے فوٹو لا، پھلاں دے۔ جنگل چ آ کے کیسا محسوس ہو رہا ہے؟ ڈونی صاحب، جنگل میں آ کے کیسا محسوس ہو؟ آ کے اتھے تیری بنڈ مارنی اے۔ کیونکہ سر، پھل تاں ہی پہ سنگھنا دیا ہویا کہ ستی روح ہو جاندی اے بندے والے دی۔ اولا نا چار روٹیاں کھادے نیں تے بھکھ دے مارے پھل نوں تاں ہی کھادی جانا دیا ہویا جیویں کوئی مینہہ کھاندی پئی ہوندی۔ ہاں، جا دی رپڑو۔ میں انٹرویو کری، اسی بندیاں نال انٹرویو وی کیتا کرساں۔ تسی سانوں ٹاپک تھلے ضرور دیو چا کمنٹ باکس۔ اوئے ہوئے۔ یوٹیوب نوں میل کر تے میں بنوایا اے۔ یار، میرے ٹیسٹ سارے کردے میں۔ کلے تے مارنا کدھر میرے وجدی سمارٹ۔ اک گل کرن والی اے۔ نہ یار، دیکھنا توں بندہ پتہ نہیں۔ کیمرہ بند کر، کیمرہ بند کر۔ کیمرہ نوں بند کر۔ اوئے، کی اے؟ کیمرہ بند کر۔ اے کی اے؟ مذاق ہی، تسی ہتھ لائی کھڑے۔ نہ۔ شمیلا گجر نوں لجان دے نہیں دے بندے۔ مچھاں دین کونی، ایویں وٹ دتیاں، اگلیاں پٹ لے۔ تھلے نہ ڈگ پاون۔ چلو۔ اگلیاں پٹ تے تھلے رکھ لے۔ کیمرہ بند کر میں پہنا۔ میں کیوں بند کراں؟ کیمرہ بند کر میں پہنا۔ نہیں کرنا۔ کیمرہ بند کر۔ کچے آلو چان۔ کیمرہ بند کر۔ عوام نوں بھن بھن تے کھوان۔ جیہڑا بندے نے سبسکرائب کیتا، اوہنوں آلو بھن بھن تے کھوا ہے۔ اگر انشاءاللہ زندگی دے وچ تہاڈے بھرا دا میٹ اپ ہویا نا، میٹ اپ، زندگی دے وچ میٹ اپ ہویا، آہ آلو تہانوں بھن بھن تے کھوا، تے تسی آکھسو، یا پینڈو آ، کی کھوایا کی اے؟ آہ آلو ہوسن، نال مٹن ہوسی، بڑا بڑا کجھ کھواساں، لیکن ہالے تسی محبتاں نہیں وکھانے پئے نیں۔ آودے پینڈو بھرا تے محبت وکھا دیو۔ شعر سنا دیو اک چنگا جیہا مٹھا جیہا۔ آودے ویوراں نوں، بیلیاں نوں، دوستاں نوں، فرینڈاں نوں، گرل فرینڈاں نوں، بوائے فرینڈاں نوں، ساریاں نوں شعر سنا دے، چل دے۔ چوچی صاحب، شعر ہو جاوے، چوچی صاحب۔ وہ کہندا کہ نہ کر محتاج کسی کو زمانے سے، یا رب کون سی کمی ہے تیرے خزانے میں۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، بڑا چنگا شعر ہے جی۔ خزانے وچ، اللہ دے خزانے وچ کمی کونی۔ لا تقنطوا من رحمۃ اللہ۔ اے میرے بندے، کبھی میری رحمت سے مایوس مت ہونا۔ ایویں نا جی۔ چاون آئے کھڑے آں بھوں، بھوں چا تے لے جانے آں گھرے۔ تے تہانوں دساں سا نا، اک ہور اج دی ڈیٹ۔ مجھے آنڈے نہیں دیتے، آپ کھا لیتے ہیں۔ کیہڑے آنڈے آئے پئے نیں اتھے؟ آپ آنڈے کھا لیتے ہیں۔ کیہڑے اتھے، مینوں سمجھ نہیں آندی۔ اج ولاگ بنسن دو۔ اس توں بعد مہمان آنے نیں۔ دکان توں یار سودا لینا اے، سودا سارا لیا تے وکھاساں، جیویں سارا سین شین بنا نا۔ سردی دے وچ مہمان آندے، میں انہاں دی فل خاطرداری، جنی وی میرے کول فل خاطرداری کرساں۔ بھوں لے جانے آں، بھوں لے جا تے پٹھے چل تے کترنے آں۔ پٹھے، ہاں؟ اور جتنی وی انہاں دی خدمت ہوئی کراں گے۔ مال دے اگے رکھساں۔ مہماناں دی جتنی وی۔ یہ کہتا ہے کہ مہمانوں کے آگے رکھیں گے۔ مہمانوں کے آگے رکھیں گے۔ ہاں، واہ، ٹھیک ہے۔ بھائی گیا اے گوشت لون، سامان شامان لون گیا، لیکن جتنا وی ہویا انشاءاللہ تہانوں وکھاساں۔ اج دی ڈیٹ دو ولاگ بنسن۔ ہن تاں اسی وڑے وڑے نے سردی دا تھوڑا بہتا ویو وکھایا۔ ٹھنڈ آ تاں میں کوئی صحیح شاید ایماندار نے دسی۔ بہت زیادہ ٹھنڈ۔ بڑی زیادہ ٹھنڈ آ، دو اذاناں وی شروع ہو گئے نا، لیٹ اسی اج ولاگ بناندے پئے۔ چار چفیرے دھند ای دھند، مڑے دی کورا چیک کرو سارا۔ آ کورا چیک کرو۔ اک واری اذان ہو جاوے، اذان ہو جاوے، مڑ تہاڈے نال باقی گل کرنے آں۔ ٹھک تے گلاں کرساں۔ تے اللہ دا شکر اے اذان ہو گئی اے۔ تہاڈے نال گل ہی کرنی اے کہ اسی ہاں کنٹینٹ دے بھکھے پیاسے۔ کنٹینٹ نہ ملے تے کل ہن ساڈے کول کنٹینٹ کونی آ، کل ویڈیو نہیں بنی۔ اج دو کٹھیاں بناندے پئے آں۔ اک تاں مہماناں والی، اک ویلے نا سردی دا کوئی ویو شیو دتا سا، کم شم تھوڑا جیہا وکھا دتا، کوئی تھوڑا جیہا شغل میلہ وی لا دتا، جنا ساڈے کول لگدا اے، کنا تہانوں وکھا سکنے آں میاں۔ باقی تہاڈی محبت اے، سبسکرائب کر تے رکھو، ماشاءاللہ 54 سبسکرائبر ہو گیا۔ تے اس طریقے نال دا پیار محبت وسائی رکھو۔ تے انشاءاللہ ملساں تہانوں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اگر چینل تے نویں نے، چینل نوں کر لو سبسکرائب۔ تے انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔